او چاچا جیریا۔ او کیہڑا بھائی لنگھ گیا بھئی اگانہہ؟ بسم اللہ، او بسم اللہ، میرا بھتیجا آیا۔ کی خیال ہے بھائی؟ اج تاں ماشاءاللہ بڑا ای بھاگاں والا دن چڑھیا۔ ہور چاچا نذیر سنا، ساری خیر مہر؟ اور تایا سنا، کی حال ہے تیرے؟ خوش ہو، راضی ہے؟ اور ساری خیر مہر؟ اور بسم اللہ۔ اور عادل ٹھیک ہو؟ آگا میں۔ ایہہ کی بنیا پیا بھائی ایہہ؟ او بھائی، نہ پچھ۔ کی رولا پائی کھلوتا ہے بھائی توں؟ اے پتر اللہ رکھیا، ایہہ مڑ تیرا کیویں دل کیتا سانوں ملن نوں؟ او چاچا یار، کی دل کرنا؟ توں ساری زندگی آدھی کہی موڈھے تے رکھی اے۔ تے کی تسی کھٹیا اے؟ میں تہاڈے سامنے ساں ایتھے۔ میں گیا تے میں اوتھے جا کے فیکٹری وچ لگیا۔ تے اللہ پاک دا شکر، ہن میں 30,000 روپے تنخواہ لیندا پیا، 30,000 روپیہ۔ ماشاءاللہ بھئی، 30,000۔ 30,000 روپیہ میں تنخواہ لیندا پیا۔ واہ۔ تے رہائش وی انہاں دی بھائی تے لنگر پانی وی انہاں دا ای۔ لے سیانے آکھدے نیں، پتر ہک وی چنگا نکل پوے تاں ماپیاں نوں رنگ لا دیندا اے۔ واہ بھئی، خیراں ہو۔ ایہہ تہاڈیاں دعاواں دا صدقہ اے چاچا جیریا۔ ہن میں ایہہ سوچ تے آیا بھئی میں آدھے بھراواں نوں وی نال لے جاواں تے ظفر نوں میں لجانا چاہنا نال آدھے، اینوں اوتھے میں کم لوانا۔ ابا جی، او ظفر نہیں جاندا تے میں چلا جاواں؟ نہیں، نہیں ابا جی، میں جانا۔ لے بھئی، تہاڈی مرضی اے بھئی جیہڑا مرضی چلا جاوے، مینوں تاں میاں کوئی اعتراض نہیں۔ او چاچا نذیر، ایہہ شمع کی حلیہ بنائی پھردا اے تے کی معاملہ اے؟ سمجھ وچ نہیں میرے گل آ رہی اے۔ پتر، ساڈی وی سمجھ وچ نہیں۔ او ظفریا۔ ہاں جی۔ او توں ہن جا تے آودا جیہڑا نا کوئی سوٹ بوٹ آ تے اکٹھے کر تے شاپر چ پا تے تیاری کر۔ آپاں لیٹ نہ کریے، دینہہ لہندا پیا۔ ٹھیک ہو گیا، میں ہنے تیاری کرنا۔ ہاں، جا۔ چاچا جیریا، کہیاں لے کے جلدی آ جاؤ، ملک صاحب بلاندے پئے نیں، پانی لانا اے۔ آیا بھئی۔ چل وی ظفریا، چک لئیں شاپر آدا، سوٹ پا لئیں وچ۔ ہاں جی، سارے۔ Very good, very good. او میرا بیگ چک لئیں شمیا۔ ہاں جی، چلو۔ ہے، میرے کول ہے۔ پتر اللہ رکھیا، ایہہ جاندے نال نا خیر خیریت دا خط لازمی لکھ دینا۔ او بے فکر ہو جا چاچا، میں جاندیاں تینوں خط لکھ دیاں گا۔ ٹھیک اے، چنگا۔ چنگا جی۔ آدا خیال رکھیا تے پتر کسے نال نہ لڑائی جھگڑا نہیں کرنا۔ لالا، چھیتی آویں۔ ٹھیک اے، توں ٹینشن نہ لے، چھیتی آ جاں۔ تہاڈے ولوں ویہڑا سنجا سنجا ہو جانا۔ اپنا خیال رکھیں۔ ایہہ پتر، خط جیہڑا اے نا، اوہ چھیتی لکھ دے۔ او چاچا، بے فکرا ہو جا، میں جاندے ای خط لکھ دیاں گا۔ اللہ واہ۔ تے دعاواں کریں، ہیں؟ اللہ واہ۔ چنگا۔ اللہ۔ چنگا۔ او بھا منظورے، ہیگا ایں؟ اے آ وی چودھری۔ آ جا، میں گھر ای آں یار۔ بسم اللہ۔ او یار۔ بڑے دن ہوئے نیں، چودھری نال ملاقات ای نہیں ہوئی۔ او یار، میں وی ایتھوں لنگھیا جاندا ساں۔ اچھا۔ تے میں سوچیا، بھا دی طبیعت خراب شراب ای رہندی اے۔ طبیعت دی سنا، ہور ٹھیک؟ الحمدللہ، ٹھیک اے چودھری صاحب۔ اپنے بھتیجے دی سنا، کی کردا ہوندا اے؟ یار، بھتیجیاں دی تینوں کی سناواں؟ ہاں جی۔ سانوں تے ایہہ جیہڑا نا اج کل دے ماحول، ایہہ ای سانوں لے بیٹھا اے۔ اوہ کیویں جی؟ ساڈا چھوہر اے جناب، اوہنوں آ پینٹاں دا، شرٹاں دا تے ہیرو بنن دا شوق اے۔ اچھا۔ اوہنوں ایہہ فکر نہیں بھئی میرے پیو دیاں کوئی دوائیاں لینیاں نیں یا کوئی گھر دا معاملہ سدھا کرنا اے۔ اوہ سوا ہیرو بنن توں اوہنوں ہور کم ای کوئی نہیں یار۔ ہن اوہ کتھے اے؟ یار، ایتھے کتے پھردا ہونا اے باہر۔ ہور اوہنے کدھر جانا، بیلیاں بولیاں نال پھردا ہونا اے۔ لے، او آ ای گیا یار۔ واہ جی واہ۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام یار جڑیا، کدھر رل گیا سیں؟ کی حال چال نیں تے کی حال بنا لیا ای؟ ہاں بھائی۔ آ لیاندی میں 36، 27 پینٹ شینٹ۔ اچھا۔ تے مینوں نا باہو بنن دا بڑا شوق اے۔ ٹھیک اے۔ تے مینوں ہن توں نہیں روکنا۔ اچھا۔ ایہہ ہن میں لیاندی تے ایہہ ہن اپنے پنڈ چ چاچا تینوں وی ویکھ لے بئی کوئی بندہ پڑھیا لکھیا ہویا پنڈ بابو نہیں ہیگا۔ کوئی نہیں، کوئی نہیں، ٹھیک اے۔ ایہہ میں لیاندی بئی میں پا کے ذرا کوئی نا باؤ شاؤ بن جاواں تے کوئی ذرا نا میں وی شہری لگاں تے لوکی مینوں ویکھن تے پچھوں لنگھدا تے لوکی آکھن کہ یار ایہہ شہری جاندا پیا۔ صحیح۔ ہن توں باؤ بننا چاہنا ایں؟ ہاں ابا، ہن میں جیہڑا لیاندا مینوں۔ جا ایویں کر، لے جا کپڑے کپڑے تے جا توں باؤ جیہڑا بننا، باؤ بن کے مینوں وکھا دے، جا۔ ابا جی، ویکھو ہاں، صحیح لگ رہیا میں؟ واہ جی واہ، کیا بات اے، سوہنا لگدا پیا۔ سوہنے کپڑے پائے نیں تے سوہنا ای کم کریں۔ ابا، ہنے تہاڈا میں ناں روشن کرنا باہر جا کے فیر۔ چل، اللہ دے سپرد پتر، جا۔ یار، اج میں چنگی پینٹ بوشٹ پائی اے، پنڈ چ کوئی بندہ ای نہیں نظر آندا پیا مینوں۔ پتہ نہیں اج سارے، مینوں لگدا پنڈ چ بندہ ای کوئی نہیں۔ او نو! آ راہ تے چاچے جیرے دا گھر اے، ایہہ معلوم پیا ہوندا اے۔ او چاچا جیریا۔ نکیا، تیرا ابا کتھے اے؟ باہر اے جی۔ باہر اے؟ چلو آوے تے اوہنوں جیہڑا اے نا، آہ خط تہاڈا آیا اے تے ایہہ آہدے ابے نوں دے دیوے۔ ٹھیک اے۔ لالے دا خط، لالے دا خط۔ خط، لالے دا خط۔ کی، لالے دا خط آ گیا؟ ہاں جی۔ ہائے، توں ایویں کر، جا، جا کے ابا نوں بلا کے لیا، جلدی جا۔ ہائے میرے ویر دا۔ او، میرے پتر دا خط آیا اے؟ ہاں جی۔ تیرے بھرا دا خط آیا اے بھئی۔ آؤ بھئی۔ آؤ بھئی۔ میرے پتر دا خط اے؟ ہاں جی۔ ہاں جی ابا جی۔ لالے دا خط؟ ہاں جی۔ میرے پتر دا خط اے۔ میرے پتر دا۔ ابا، ہنے پڑھاں، کون پڑھے گا ایہنوں؟ پتر، ایہو تاں میں سوچدا پیا۔ ایس وستی دے وچ کوئی پڑھیا ای نہیں اے۔ آؤ باہر چلنے آں، اللہ کوئی شاید کوئی پڑھا لکھا ادھر گھل دیوے۔ ہاں، صحیح کہندے پئے نیں، لبھو۔ آؤ، آؤ۔ آؤ جی، آؤ۔ ابو جی، او اک بابو آندا پیا۔ ہاں، لے بھئی او، لے بھئی، اللہ اپنی کڈی سوہنی سن لئی اے۔ بابو ادھر نوں آندا پیا، اللہ پاک بابو دیاں خیراں کرے بھئی۔ ہاں جی۔ جی۔ ہو گئی۔ جی سلام۔ وعلیکم السلام۔ ایہہ جی میرے پتر دا خط آیا، ایہہ تاں پڑھ دینا۔ بھائی، میرے کول ٹائم نہیں چاچا۔ بابا جی، پڑھ دے۔ چاچا، میرے کول ٹائم نہیں ہیگا۔ مہربانی چاچا۔ کتھوں اسی خط جا کے بڑھائیے، چار جریٹاں۔ میرا پتر، پڑھ دے جین جوگیا۔ اللہ تینوں بڑی صحت دیوے گا۔ ابا، ایہہ کی ہو گیا؟ اوئے لالی۔ پتر، کوئی پڑھ کے وی سنان نوں سنا۔ چاچا، میں تاں پڑھیا ای کوئی نہیں ہویا۔ کرلے دے پھپھڑا۔ हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंदी, ये क्या हुआ? गोलमाल है भाई, सब गोलमाल है। खत्म। बाय बाय, टाटा, गुड बाय, गया। Oh no! ابھی مزہ آئے گا نا بھیڑو۔ پیسہ ہی پیسہ ہوگا۔ اے اٹھا لیا۔ ابا جی، مینوں معاف کر دیو۔ صحیح آہندے نیں، جیہڑے وڈیاں دے آکھے نہیں لگدے، اوہناں دے آہ حال ہوندے نیں۔ میں تاں پتر تینوں پہلے وی سمجھایا سی بئی آہ بازاری پینٹاں شرٹاں تے ایہہ زمانہ جیہڑا ہے نا جی، ایہہ کوڑ دا زمانہ ہے۔ او میرا پتر، حق سچ دی محنت کر۔ اللہ، میں وی معاف کیتا تے تینوں اللہ دی ذات۔